سادی وچھائی، اوہنے پائیاں سی۔ چل۔ اوہنے گھٹ گھٹ پنڈاں پائیاں نیں۔ یار، توں توڑی لد کے نا جدوں پنڈاں پا لیندا، فیر تاں اوہناں دا بس بھئی اینی۔ اوہنوں پہلاں توں دس چھڑیا۔ اوہنے حساب لا لیا، اوہنے کہیا لے بھئی ایہی کجھ لبھنا ایتھوں۔ ایہہ تاں نرا ہرا وی ایہناں چھڈ کے بہہ جانا۔ ایہہ کرو۔ فیر دوبارہ، دوبارہ، دوبارہ۔ مرچ، مصالحے، گڑ ڈنگراں نوں دیندے رہیا کرو۔ پرانے بابے کہندے ہوندے ہن کہ جیہڑا بندہ ڈنگر گڑ کھائے نا، اوہ کدی لسا نہیں ہو سکدا۔ آہ ہن لوک ونڈے تے فلان تے ڈھمکان، انگریزی نسخے، آہ دیسی نسخے لایا کرو جے مال رکھدے ہو تے۔ ٹھیک ہے۔ اللہ دے حکم دے نال تہاڈے مال نوں زہر باد بائی بادی نہیں ہوئے گی، جیہڑا بندہ گڑ مصالحہ دیندا رہے۔ تے آہ کرماں والیاں ہوندیاں، بندے والا حساب ہی آ جی۔ صحیح ہو گیا۔ جس طرح انسان تے اج کل فصلاں چ وی ایسے طرح زہر، پٹھیاں چ وی زہر باد، ہور کی آ؟ اینج ای گل۔